دارا پیچھے لگ کے اسی اللہ دے پاک پیغمبر دے حکماں نو تجیاں اڑا دینے آئے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حکماں نو چھڈ دینے آئے، اپنے پیراں دے اندر رول دینے آئے، نہ مننا پسے پشت ڈال دینا، پیراں چ رولن دی گل ہے نا، اور میرا پیار نہیں، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دا قرآن اعلان کر رہا، میرے محبوبہ اعلان کر دے، فرمایا قل ان کنتم تو بسم اللہ الرحمن الرحیم فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ وقال النبي صلى الله عليه وسلم لقد تركتم على مثل البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف و تمجیدات، تحلیلات، تسبیحات، تکبیرات، یکتائی، تنہائی اور بادشاہی صرف اور صرف اللہ دی ذات اقدس و مقدس واسطے خاص۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، نیر بطحا انجم طٰہٰ، جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد انگنت درود و سلام معزز سامعین اور معزز سامعات، رب العالمین نے قرآن حکیم دے اندر اس بات دی وضاحت کر دیتی ہے کہ اپنے دور دے اندر
جس قوم اور امت نے اپنے نبی پیغمبر رسول دی اطاعت فرما برداری اطاعت گزاری کیتی ہے، او قوماں کامیاب ہو گئیاں، او لوگ فلاح پا گئے۔ اور جنہ قوموں نے، جنہ لوگوں نے یا جس امت نے اپنے نبی پیغمبر رسول دی نافرمانی کی تھی، پھر دنیا دی کوئی طاقت انہاں لوگاں نو اللہ دے عذاب تو نہیں بچا سکی۔ قرآن دا بغور مطالعہ کرن دے نال اے بات روز روشن دی طرح واضح ہو جاندی ہے کہ نبی دا نافرمان عہدے قبیلے خاندان رشتہ دار بلکہ بیٹا ہی کیوں نہ ہوئے، نبی پیغمبر دی بیوی کیوں نہ ہوئے، رسول معظم یا کسی بھی نبی دا رشتہ دار چچائی کیوں نہ ہوئے، اگر وہ نافرمان ہے تو رب العالمین دے عذاب دے مستحق نے۔ کیوں؟ اللہ کا قرآن اس بات کی وضاحت بیان کر رہے ہیں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ رب العالمین نے اس مقام دے اندر اس بات کا تذکرہ فرمایا ہے کہ کائنات دے اندر زندگی گزارنے والوں، جس بندے نے بھی میرے محبوب علیہ السلام دی نافرمانی کی تھی،
میرے آقا دے فرمان نو ٹھکرا دیتا، میرے محبوب دی سنت میرے محبوب دے حکم تے عمل پیرا نہ ہویا۔ فرمایا او دے واسطے دو عذاب نے، ان تصیبہم فتنہ، فرمایا انہوں ازمایا جائے گا، فتنے دے اندر مبتلا کر دیتا جائے گا۔ اے دنیا دا عذاب ہے، ان تصیبہم فتنۃ او یصیبہم عذاب علیم۔ فرمایا دوسرا عذاب دے واسطے جہنم دے اندر ہے، اور او عذاب علیم ہے، جنوں میرے رب العالمین نے فرمایا کہ دردناک عذاب ملے گا۔ اللہ اللہ میرے معزز سامعین، جیڑا بندہ میرے محبوب دی روشن دلیل نو، روشن فرمان نو، بین فرمان نو، بالکل واضح فرمان نو، بالکل میرے آقا دی حدیث تے سنت نو چھڈ دیندا، اپنی مرضیاں کردا، اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگ آندے نے لو جی مینوں آقا نال بڑا پیار ہے، مینوں محبوب علیہ الصلوۃ والسلام نال بڑی محبت ہے، میں تے آقا علیہ الصلوۃ والسلام دا محب ہاں، میں آقا علیہ الصلوۃ والسلام دا عاشق ہاں، مینوں تے اپنے محبوب نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، تے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام ہی اعلان کر رہے ہیں، فرمایا من احب سنتی، الفاظ پہ غور کرنا، فرمایا من احب سنتی، اور پپلی والے دے رہن والے اردا گرد تو آنے والے من احب سنتی، فرمایا جس بندے نے میرے طریقے نال پیار کیتا ہے، میری سنت نال پیار کیتا، میرے طور طریقے نال پیار کیتا ہے، میرے اسلوب نال پیار کیتا ہے، اللہ اللہ قرآن وضاحت دے رہے اس بات کی، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اٹھنا تواڈے واسطے اسوہ حسنہ ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا چلنا تواڈے واسطے اسوہ حسنہ ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا لیٹنا، میرے آقا دا گفتگو کرنا ہے، میرے محبوب دا کھانا پینا ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا چلنا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا تجارت کرنا ہے، میرے پیارے محبوب دا کردار اخلاق، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی ایک ایک چیز تیرے واسطے اسوہ حسنہ ہے، تو اینو اپنی زندگی دے اندر اپنانا ہے، کیوں اللہ دے اللہ پاک نے اعلان فرمایا دنیا والے ہو میں تواڈے اندر ایک ایسا محبوب بھیجیا ہے، میں تواڈے اندر ایک اپنا
ایسا پیارا بھیجیا ہے جدی میں عمر دی قسم اٹھائی ہے لا امرکا اے میرے محبوبہ مینو تیری عمر دی قسم ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ہر عطا تیرے واسطے سنت ہے میرے آقا دا ہر عمل تیرے واسطے سنت ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا ہر فعل تیرے واسطے اسوہ حسنہ ہے تیرے واسطے مشعل راہ کیوں میرے محبوب نے فرمایا لقد ترکتم لقد ترکتم علی مثل البیضاء لیلها کنہارها لا یزیغ عنہا الا ہالک میرے آقا نے فرمایا دنیا والو میں تواڈے اندر ایسی ایک سنت چھڈ کے جا رہا وا ایک ایسا طریقہ چھڈ کے جا رہا وا میں تواڈے اندر ایک ایسا روشن جڑا ہے اپنا اسلوب چھڈ کے جا رہا وا فرمایا مثل البیضاء مثل البیضاء لیلها کنہارها فرمایا وہ ایسا طریقہ ہے وہ میری ایسی سنت ہے وہ میرے ایسے شب و روز نے فرمایا او دیاں راتاں بھی او دے دن دی طرح روشن ہے او دیاں راتاں بھی او دے دن دی طرح روشن ہے فرمایا لا یزیغ جڑا بندہ ٹیڑھا ہو گیا ہے جس بندے نے اس طریقے نو چھڈ دیتا ہے جس بندے نے اس سنت نو چھڈ دیتا ہے فرمایا الا فرمایا اس بندے نو ہلاک کرم تو کوئی بھی چیز نہیں بچا سکتی اللہ آؤ اس حدیث دی طرح فرمایا من احب سنتی فقط احبنی محبت دعوے کرنے والے محب عاشق رسول ستان والے محبت جناب نعرے لاپن والے میرے محبوب نے اعلان کر دیتا ہے جس بندے نے میرے طریقے نال پیار کیتا ہے جس بندے نے میری سنت نال پیار کیتا اللہ اللہ ہن ویکھ لینا تو اپنے شب و روز ویکھ لائے اپنے 6 فٹ دے وجود تے نظراں دوڑا لا کتھے کتھے میرے پیارے محبوب دیاں نافرمانیاں ہو رہی نے کتھے کتھے میرے آقا دیاں بغاوتاں ہو رہی نے کتھے کتھے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان آپ دے حکم نو تو اپنے قدماں دے اندر رو لے میرے آقا فرماندے نے او جھوٹے دعوے نہ کر من احب سنتی جھوٹے وعدے نہ کر جھوٹے نعرے نہ الاو جھوٹے نعرے نہ لایا کر فرمایا من احب سنتی میرے نال پیار اس بندے دا ہے میرے نال محبتاں اس بندے دیا نے میرے نال الفتاں اس بندے دیا نے جس بندے نے میرے طریقے نال پیار کیتا ہے میرے اسلوب نال پیار کیتا ہے میری سنت نال پیار کیتا ہے میری سنت نو سینے نال لگایا اللہ اللہ اور اس حدیث دی مزید وضاحت ایک اور حدیث کر رہی ہے آؤ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
فرمایا کل امتی یدخلون الجنہ، میری ساری دی ساری امت جنت دے اندر چلی جائے گی۔ اللہ اللہ میرے معزز سامعین، اللہ سارے نو جنتا عطا کرے۔ اللہ سائے تھے جناب ہر بندہ کہندے میں جنت دے اندر جانا ہے۔ او میرے معزز سامعین، جڑا بندہ مسجد دے اندر کدی نہیں داخل ہویا ہے، فرمایا او دا بھی دعوی میں جنت دے اندر جانا ہے۔ تے جڑا مسجد دیاں لیٹرینا بیت الخلا استعمال کر کے چلا جاندا ہے، جماعت کھڑی ہے، اے دا دعوی ہے کہ میں بھی جنت دے اندر جانا ہے۔ شراب پین والے بندے دا بھی دعوی میں جنت دے اندر جانا ہے۔ رشوت لین والے دا بھی دعوی ہے میں جنت دے اندر جانا ہے۔ اے جناب والا ہر بندہ جڑا نا ظلم و زیادتی کرنے والا بھی آندا میں جنت دے اندر جانا ہے۔ میرے معزز سامعین، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور جانا سارے جنت دے اندر ہے، لیکن کیویں جانا ہے؟ میرے محبوب نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا ابا، مگر جس بندے نے انکار کر دیتا۔ اللہ اللہ میرے معزز سامعین، ایک پاسوں شروع ہو جا، میں لمبی گل نہیں کرتا، اے پپلی والے دا ایک بازار شروع ہو جائے، دوسرا تیسرا چوتھا پورا پنڈ پھیر لے، سارے دے سارے لوگ کہیں گے جناب اسی جنت دے اندر جانا ہے۔ جنت دے اندر جان تو کوئی بندہ نہیں انکار کر سکتا ہے۔ اللہ اللہ میرے محبوب نے ان کسوٹی کی بیان فرمائی ہے، فرمایا من اتانی، صحابہ نے سوال کیتا حضور او کیڑا ایسا بندہ ہے جڑا جنت دے اندر جان تو انکار کر دے وے؟ میرے محبوب نے فرمایا من اتانی داخل الجنہ، فرمایا اس بندے دا کردار دسے گا، اس بندے دے شب و روز دسن گے، اس بندے دا لین دین دسے گا، اس بندے دی زبان دسے گی، اس بندے دا کردار دسے گا، اس بندے دی نماز دسے گی، او دی تجارت دسے گی، او دا اسلوک دسے گا، او دا اخلاق دسے گا، اس بندے دی زندگی دا کردار دسے گا۔ او من اتانی داخل الجنہ، اے تقاضے نو پورا کردا کہ نہیں؟ فرمایا انکار کرنے والا کون ہے؟ ومن عصانی، اور محبت دعوے کرنے والے میرے محبوب نے کسوٹی بیان کر دیتی ہے، ومن عصانی وقد ابا، اس بندے دا کردار دسے گا کہ سنت دے خلاف ہے، او دی تجارت دسے گی سنت دے خلاف ہے، او دا رہن سہن دسے گا سنت دے خلاف ہے، او دا بول چال دسے گا سنت دے خلاف ہے۔ اللہ اللہ او دا اپنے بہنا بھراواں نال سلوک دسے گا سنت دے خلاف ہے۔ او کدے محبت دے دعوے کرنا ہے؟ ایک گھر دے اندر سکے بھائی رہن والے، سکیاں بہناں رہن والیاں، او سال گزر گیا، 5-10 سال گزر گیا نے، انہاں نو بلایا نہیں، انہاں نال قطع رحمی کر دیتی ہو، قطع کلامی کر دیتی ہو، تے دعوے محبت دے کرنا ہے،
سجدے تے سجدے کیتی جا رہا ہے، تسبیحاں تے تسبیحاں پیتی جا رہا ہے، منکے تے منکا سٹدا جا رہا ہے، سکے پڑھائی نو ایک مائی دے جائے نو تو بلان نو تیار نہیں تے میرے آقا فرماندے نے جن نے قطع رحمی کیتی، جن نے اپنے رشتہ داراں رشتہ توڑیا ہے، میرے محبوب نے فرمایا او میرے وچوں ہی نہیں، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ، پھر رونا کہ جناب ازمائشاں نہیں مکدیاں، پھر رونا جناب امتحان نہیں مکدے، پھر رونا کہ معیشت تنگ ہو گئی، گزران تنگ ہو گیا ہے، فرمایا ان تصیبہم فتنہ، ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم۔ اللہ پاک نے تیرا کردار ویکھنا، تیرا کردار سنت دے مطابق ہے کہ نہیں، تیریاں نمازاں ویکھنیاں سنت دے مطابق ہے کہ نہیں، کیڑی کیڑی سنت نو ادا کرنا ہے۔ اللہ اللہ آؤ نا میں تہاڈی ملاقات سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نال کروا دیوائے۔ سیدنا عبداللہ بن عباس اور امام عطا جناب حضرت جعفر رحمت اللہ علیہ مفسرین قرآن نے انہوں نے جناب جڑے اس آیت دی تفسیر دے اندر عذاب لکھے نے، فتنے لکھے نے، ازمائشاں لکھیاں نے، فرمایا جڑا بندہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی نافرمانی کردا ہے، فرمایا فتنیاں دے اندر، ازمائشاں دے اندر، تکلیفاں دے اندر، پریشانیاں دے اندر، فرمایا بندہ گھیریا جاندا ہے، اور جڑے جڑے انہاں نے ذکر کیتے نا انسان پڑھ لوے تے جناب بندہ لرزہ برندام ہو جاندا ہے۔ اس واسطے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا ہے، صحیح ترمذی کے اندر روایت ہے، میرے محبوب نے فرمایا باردو بالاعمال، باردو بالاعمال فتنا کقطع اللیل المسلم، اور دنیا والے اور رات دی طرح ہر طرف تو چھان والی رات فتنیاں تو پہلے پہلے چنگے کام کر لو تے اللہ کو معافیاں طلب کر لو۔ ہر طرف فتنے آن تو پہلے پہلے فرمایا اللہ کو توبہ کر لو، اللہ دے سامنے چولیاں اڈ لو، اللہ تیرے پیغمبر دیاں نافرمانیاں کر بیٹھے آئے، تیرے محبوب دیاں بغاوتاں تے سرکشیاں کر بیٹھے آئے، میرے اما میرے پروردگارا سانو معاف کر دے۔ آؤ نا ہن قرآن دا ایک اور مقام سن لو، اللہ دا قرآن دعائیاں دے رہا ہے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔
اللہ دا قرآن اعلان کر رہا سورہ احزاب آیت نمبر 36 اللہ دا قرآن اعلان کر رہا دعائیاں دے رہا ہے فرمایا کسے مومن واسطے اے لائق نہیں تے نہ ہی کسے مومنہ عورت واسطے اے لائق اذا قضى اللہ ورسولہ امرا يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا کسے مرد تے کسے عورت واسطے لائق نہیں جدو میرے رب دا حکم آ جائے او دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم آ جائے اللہ ان یکون لہم الخیارت من امرہم فرمایا پیارے پیغمبر دے فرمان دے اندر اللہ دے حکم دے اندر پھر تیریاں مرضیاں چل سکدیاں چل سکدیاں ڈھول نہ بجائیے ماما ناراض ہو جاتا ہے بھانڈ نہ نچائیے تے جناب او جی ویکھو اکو ایک منڈا اکلوتا منڈا رہ گیا ہے اے نالے شادی اے کیڑے روز روز دن آمدے اے دن کیڑے روز روز آمدے نے تے دنیا تے بھی پتر ایک واری آیا ہے دنیا تے بھی ایکو واری آیا بار بار آنا انہاں سائیاں آن دینا نہیں آن دینا ایتھے تیری مرضی نہیں اوتھے جویں آکھیں گا من لین گے ایتھے مرضی چلنی ہے فرمایا اللہ دی تے دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی اسے واسطے فرمایا ان یکون لہم الخیارۃ من امرہم فرمایا سنت دے مطابق چلنا ہے جتھے میرے پیارے پیغمبر نے کھلارے اتھے کھلو جانا ہے جتھے لٹایا اتھے لیٹ جانا ہے اللہ اپنی مرضی چلانی اپنی خواہش تے عمل کرنا نہیں عمل کرنا ہے اللہ فرمایا جیڑا بندہ اپنی مرضیاں چلائے گا اپنے کسے مولوی دا قول چلائے گا اپنے کسے امام دی قولی چلائے گا حضور دا فرمان آ گیا ہے اللہ دا حکم آ گیا تے پھر کسے دی مننی نہیں اے ویکھو اللہ نے والدین دے متعلق 15ویں پارے کے اندر فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا بات توجہ کرنا جڑی بات میں سمجھانا چاہنا اللہ نے اپنی ربوبیت الوہیت تو بعد نہ والدین دا تذکرہ فرمایا ہے کہ میرے تو بعد انہاں دی اطاعت کرنی ہے فرما برداری کرنی ہے لیکن میرے رب نے یہ بھی اعلان کر دیتا ہے اگر اے ہوئی والدین تینوں شریعت دے خلاف چلان اسلام دے خلاف چلان دین دے خلاف چلان تے انہاں نوں ٹھوک کے جواب دے دینا
اونا دا ادب اپنی جگہ تے، احترام اپنی جگہ تے، اسی طرح اللہ دا قرآن اعلان کر رہا ہے میرے معزز سامعین، اللہ تو بعد گل مننی ہے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مننی ہے۔ فرمایا پیروں کی پیری بے شک بجا ہے، بزرگی کے لائق سونا مصطفیٰ ہے، اماموں کی امامت بالکل بجا ہے، اطاعت کے لائق محمد مصطفیٰ ہے۔ اونا دی عظمت رفت اپنی جگہ تے وے، لیکن یارو نجات اس مقام تے ہونی جدہ کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ او جدہ کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دائے، جدا کلمہ پڑھی دائے ادا حکم منی دائے۔ فرمایا جڑا بندہ مرضی اپنی کرے گا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ جن نے مرضیاں اپنیاں کیتیاں، اپنیاں خواہشاں تے عمل کیتا، کوئی بھی حدیث طریقہ ہے فرمایا او دے اندر اپنی مرضی شامل کر لئی، اس بندے نے اللہ دی بھی نافرمانی کیتی، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بھی نافرمانی کیتی، انہیں نافرمانی کیتی ہے تے ہن ہوئے گا کی؟ فرمایا فقد ضل ضلالا مبینا، اس بندے نو میں ظاہر گمراہی دے اندر تکیل دیاں گا، جب گمراہی دے اندر چلا جائے گا، ضلالت دے اندر چلا جائے گا، پھر ایک نافرمانی کرے گا نہ دوسری بھی ٹیچ ہو جائے گی، اے بھی کر لو کچھ نہیں ہوندا، اے بھی کر لو کچھ نہیں ہوندا، فلاں رشتہ دار ناراض ہو رہے ہیں، فلاں ناراض ہو رہے ہیں، او یارا اے سارے جاندے نے تے چلے جان، نہ اللہ جائے نہ دا محبوب جائے۔ اللہ دی ذات راضی ہونی چاہیے اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم راضی ہونے چاہیے نے، وگرنہ یارا اللہ اللہ پھر ویخنا انجام کیسا ہوئے گا۔ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذریعے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا جس بندے نے اللہ تے دے محبوب دی نافرمانی کیتی، وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، اور کئی بندے سنت نو سمجھتے ہی کچھ نہیں، اور کو خیر جی خیر فرضاں دا پوچھنا اللہ نے، سنتا دا کیڑا پوچھنا ہے کی شہر ہے، اے قرآن نہیں۔ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلُهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُهِينٌ۔ فرمایا
جس بندے نے اللہ تے دے محبوب دی نافرمانی کیتی انہیں اللہ دی حد نو توڑ دیتا او اللہ دی حد نو کراس کر گیا ہے یدخلون نار فرمایا اے بندہ جہنم دے اندر چلا جائے گا اور فرمایا کسے وقت معین تک نہیں فرمایا خالدن فیہا وَلَهُ عَذَابٌ مُّهِینٌ ہمیشہ فرمایا جہنم دے اندر چلا جائے گا اللہ تے رسوائی والا فرمایا ضلالت والا انہوں عذاب ملے گا اللہ اس واسطے یارو میرے پیارے پیغمبر جناب محمد آپ نال پیار ایمان دا حصہ ہے کہ نہیں بھائی تے کلا پیار کم آئے گا کم آئے گا نہیں میں مثال دینا چاہنا اور باپ بیٹھا ہے تے کول بیٹا بھی ہوئے تے بیٹا جیڑا نا محبتاں دے پہاڑ تو لی جائے ابا جی میں تواڈے تو بغیر رہ نہیں سکدا تواڈے نال بڑیاں محبتاں نے مینوں بڑے پیار تے الفتاں نے ہن باپ نو کم کہہ رہا پتر کم کر دے پانی پلا دے تے بیٹا جیڑا نا اٹھدا ہی نہیں آندا ابا جی مینوں تواڈے نال پیار بڑا میں تانوں ایک منٹ بھی اوجل نہیں کر سکدا پیار ہی جتلائی جا رہا ہے تے پیو پھر کی کہے گا شاباش دے گا کوئی آنکھیں لگتا نہیں پیا جتی لا لے گا کی کرے گا اور جتی لا لے گا کہے گا میں تیرے پیار کو چولہے چ پاواں میرے آنکھیں لگتا نہیں ہو پیار ہی جتلائی جا رہا ہے اللہ ایک اور تمہیں بات سناوا واقعہ تاریخی واقعہ ایک بادشاہ نا اپنے 4 وزیراں نوں آندا ہے اے بڑے مہنگے ترین ہیرے نے انہاں توڑ کے پاش کر دیو اللہ اے 3 وزیر جڑے نے نا 3 وزیر اے جناب کدی ہیریاں نوں ویندے نے کدی بادشاہ نوں ویندے نے تے آندے نے جناب ان قیمتی ہیرے نے انہاں نوں اسی توڑ سکدے توڑ سکتے نہیں توڑ سکتے اللہ نے انکار کر دیتا ہے تے چوتھا جڑا وزیر ہے نا اینو جناب بادشاہ کہہ رہا ہے اینا ہیریاں نو توڑ دے اے جناب ایک نگاہ نہیں چلکدا اینا ہیریاں نو پکڑ کے پاش کر دیندا ہے اے جناب بادشاہ سوال کردا ہے کی کیتا ہے اینا تے انکار کر دیتا ہے تو پاش کر دیتا ہے نا ہیریاں نو انہیں قیمتی ہیرے کہہ لگا جناب مینوں انہاں ہیریاں نال نہیں جنے مرضی قیمتی ہو میں تے تواڈے حکم دا پابند کادا تواڈے حکم دا میں پابند سا تواڈا حکم سنیا ہے میں عمل پیرا ہو کے عوام میرے معزز سامعین اللہ دا قرآن بھی یہ حکم دے رہا ہے فرمایا کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مننا ہے ہر لحظہ مننا ہے ہر منٹ اور سیکنڈ دے اندر مننا ہے زندگی دا کوئی موڑ ایسا نہیں جتے اللہ دے پاک پیغمبر دیاں نافرمانیاں ہو جائے اللہ اسی قوم قبیلیاں پیچھے خاندان پیچھے لگ کے رشتہ داراں پیچھے لگ کے اسی اللہ دے پاک پیغمبر دے حکماں نوں تجیاں اڑا دینے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے حکماں نوں چھڈ دینے آئے اپنے پیراں دے اندر رول دینے آئے نہ مننا پسے پشت ڈال دینا پیراں چ رولن دی گل ہے نا اور میرا پیار نہیں میرے
پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دا قرآن اعلان کر رہا میرے محبوبہ اعلان کر دے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ فرما رہے ہیں میرے محبوبہ اعلان کر دے اینا دنیا والیاں دس دے اپنے صحابہ دس دے آن والے لوگاں دس دے اگر سارے دے سارے اللہ نال پیار پانا چاہتے ہیں اللہ نال محبتاں پانیاں چاہتے ہیں اللہ دا قرب حاصل کرنا چاہتے ہیں اللہ دے قریب آنا چاہتے ہیں اللہ دے ولی بننا چاہتے نے تو فرمایا پھر کی کرن فتبعونی پھر تیری پیروی کرن تیرے قدماں تے قدم رکھن میں کی کراں گا میں اعلان کراں گا یحببکم اللہ کیوں بھی سارے اللہ نال پیار کر دے ہو ٹلے ٹلے بول دے ہو گوڈے چھڈ کے ذرا دسو کدے نال پیار کر دے ہو کائنات تو سب نالوں زیادہ پیار کیڑی ذات نال اللہ دی ذات نال تے اسی تے اظہار کر دیتا ہے نا تے ہن اصول کی ہے اصول ہے وے کہ جواب آئے ان کدے چ انکار چ کہ یا اسی آنے اسی اللہ نال پیار کرنے تے اللہ کہہ رہے ہیں اچھا سارے ہی کر دے جی اللہ سارے ہی کرنے فرمایا پھر میری ایک شرط مان لو کی مان لو کی مان لو ٹلے پہ گئے ہو کی مان لو فتبعونی میرے محبوب دے آنکھے لگو کی لگو لگو گے ہاں لگو گے ذرا چہرے تے ہاتھ پھیرو ہاں آنکھیں لگو گے سنت عمل کرو گے ایک کدا فرمان ہے ہاں جی ذرا حدیث دا مطالعہ کرو قرآن دا مطالعہ کرو اے فرض تک کے ہاں جی سنت نہیں فرض تک کے 1,24,000 انبیاء دی سنت ہے 1,24,000 انبیاء دی تے زندگی دا پتہ ہاں اور پتہ ہے ہاں مینوں نہیں پتا میں اگلا لفظ بولنا یا نہیں ہاں اس واسطے اپنا کردار اپنے 6 فٹ دے وجود تے سنت نو جگہ دے دیو اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات اللہ فرمان دینے فتبعونی میری یہ شرط عمل تسی کر لو تے میں عرش مولا تو اعلان کر رہا یحببکم اللہ اے جے جواب اظہار محبت دا کدا اظہار محبت دا اور کہنے والا اور ایتھے ہی بس نہیں اللہ فرماندے نے میں پیار کرانگا محبتہ کرانگا جب تو حقیقی میرے نال تے میرے محبوب نال پیار کریں گا میرا پہ اعلان کر رہا ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ تے کہنے والا اس واسطے کہہ گیا نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا او دا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا فتبعونی
युहिब्बुकुम नबी पाक नाल जिसदा कॉन्टैक्ट हो गया ओदा रब नाल राबता डायरेक्ट हो गया। जदों मेरे आका दे पीछे चलेगा तेरे रब नाल राबता डायरेक्ट हो जाएगा। वन्नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। नबी पाक नाल जिसदा कॉन्टैक्ट हो गया ओदा रब नाल राबता डायरेक्ट हो गया। मेरा कुछ कमाल नहीं, ये रब का करम कि मैं उसकी नजरों में सेलेक्ट हो गया और बरसती है मुझ पर रहमत रब की। जब से दीने मुस्तफा सब्जेक्ट हो गया और हदीस मुस्तफा जो मानता नहीं, सुन्नत मुस्तफा जो मानता नहीं, तरीका मुस्तफा जो मानता नहीं, रब की बारगाह में वो रिजेक्ट हो गया। मेरा अल्लाह ऐलान कर रहा दुनिया वालों, और दुनिया वालों मेरा रब ऐलान कर रहा फल यहज़रिल्लज़ीना युखालिफूना अन अम्रिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम। फरमाया जेड़ा बंदा मेरे महबूब दी नाफरमानी करेगा उन्होंने दुनिया दे अंदर भी मैं अज़ाब दे अंदर, फितनियां दे अंदर, अज़माइशां दे अंदर, इम्तिहानां दे अंदर मुब्तला कर देंगा। ते जदों मेरे कोल आएगा औ युसीबहुम अज़ाबुन अलीम। फरमाया मैं उन्होंने दर्दनाक अज़ाब के अंदर मुब्तला कर देंगा। आखिरी हदीस ते मेरा सलाम मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है, मेरे आका फरमाते ने ला शिगारा फिल इस्लाम। और दुनिया वाले मेरे महबूब दी नाफरमानी ना करे आज, आपस के अंदर वट्टा सट्टा ना करे आज। की ना करे आज? वट्टा सट्टा ना करे आज। ला शिगार फिल इस्लाम। इस्लाम दे अंदर शिगार नहीं, इस्लाम दे अंदर वट्टा सट्टा नहीं। अगर एक घर खराब हो जाए फिर दूसरा घर भी खराब हो जाएगा, दो खानदान बर्बाद हो जाएंगे। दूसरी हदीस मेरे महबूब ने फरमाया है नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, फरमाया अनिशिगार, मेरे आका ने शिगार करन तो मना फरमाया है, वट्टे सट्टे दी शादी तो मना फरमाया है, ऐसे निकाह तो मना फरमाया है। सैयदना अमीर मुआविया रजी अल्लाह ताला अन्हु पता चले आप दे दौरे खिलाफत दे अंदर के फला बंदे ने वट्टे सट्टे का निकाह कीता। मेरे प्यारे अबू मेरे प्यारे अमीर मुआविया रजी अल्लाह ताला ने इस निकाह नू तोड़ दिता है, इन्हां दे अंदर जुदाइयां पा दितियां है। फरमाया इस्लाम दे अंदर शिगार नहीं, मेरे आका ने इस शिगार नू मना फरमाया है। अल्लाह क्यों फल यहज़रिल्लज़ीना युखालिफूना अन अम्रिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम। अल्लाह को दुआ, अल्लाह तेनों ते मैनू दे
دیر رات پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دیا سنتاں تے آپ دے افعال کردار تے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔